علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ میں اک نویں پروگرام دے نال، بجھو بجھارتاں دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اج دا پروگرام بجھو بجھارتاں ان شاء اللہ تعالیٰ اپنے 9 بجے رائٹ ٹائم which شروع ہو رہیا تے ان شاء اللہ تعالیٰ روزانہ رات 9 بجے تسی پنجابی وسیب تے مینوں بجھو بجھارتاں پروگرام دے نال ویکھ سکو گے۔ امید اے میرے سجن بیلی متر، میریاں بھیناں، دھیاں، بچے سارے ٹھیک ہوسن، خوش باش ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسن۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، اور جیہڑے لوگ میرے نال براڈ تے نیں، انہاں نوں گزارش ہے کہ جناب اپڈیٹ کر دینا کہ آواز میری کس طریقے دے نال آ رہی ہے۔ اگر آواز ٹھیک آ رہی ہووے تے جناب ضرور اپڈیٹ کر دینا۔ بجھو بجھارتاں پروگرام، ایہہ سلسلہ وار پروگرام ان شاء اللہ تعالیٰ روزانہ دی بیس تے، اور کل لاہور جانا سی، اس واسطے میں رات نوں لائیو نہ آ سکیا۔ اگر تہاڈی دل آزاری ہوئی ہووے تے میں اوہدے واسطے معذرت خواہ ہاں۔ مینوں اپڈیٹ کر دیو کہ آواز کس طریقے دی آ رہی، تاکہ مزید گفتگو نوں اگے طوالت دتی جاوے اور اگے لے کے پروگرام نوں چلیا جاوے۔ جیہڑے لوگ میرے نال بیٹھے نیں، میرے براڈ تے آئے نیں، جی آیاں نوں، خوش آمدید جی۔ کل آپ براڈ پہ کیوں نہیں آئے؟ جی میں تہانوں ساری گل بات تہاڈے نال میں شیئر کردا۔ تسی سب توں پہلے مینوں ایہہ دسو کہ میری آواز آ رہی ہے یا کہ میری آواز نہیں آ رہی۔ ضرور اس دے بارے مینوں تسی ضرور آگاہ کرنا۔ اور ساڈے اج دے پروگرام دے جنہاں نے پہلا میسج کیتا ہے، پہلا کمنٹ کیتا ہے، بھائی محمد فیاض عطاری صاحب اور انہاں دے صاحبزادے محمد ایان عطاری صاحب نے سانوں جناب پہلا میسج کیتا ہے اور پہلا کمنٹ کیتا ہے۔ تے میں ان شاء اللہ تعالیٰ پروگرام نوں اگے لے کے چلنا ہے۔ جتنا تک تسی مینوں اب میری آواز دے بارے نہ دسیا بھئی آواز آ رہی ہے کہ نہیں آواز آ رہی۔ بعض اوقات ہینڈ فری نہ صحیح لگن دی وجہ توں آواز نہیں آندی ہوندی تے فیر بڑی کنفیوژن کریئیٹ ہوندی ہے۔ اس واسطے ماہر سمیع انو ڈول، جی آ رہی ہے آواز۔ بے حد شکریہ جناب، سمیع بھائی سانوں سعودی عربیہ توں ویکھ رہے نیں اور بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ تسی ویکھدے پئے او پروگرام بجھو بجھارتاں، میں ہاں تہاڈا میزبان محمد علی خضر۔ تے ان شاء اللہ تعالیٰ ایہہ پروگرام 1 گھنٹے تے مشتمل ہوندا وے، بجھو بجھارتاں، کیونکہ ساڈا ثقافتی ورثہ ہے بجھارتاں۔ نانگی ٹی وی، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ نانگی ٹی وی، آواز بالکل ٹھیک آ رہی جی۔ بے حد شکریہ بھائی محمد فیاض عطاری صاحب۔ اللہ کریم تہانوں سدا سلامت رکھے، ہمیشہ ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تسی مینوں اپڈیٹ کر رہے ہو اور میں کل دے متعلق تہانوں دسدا چلاں کہ میں کل براڈ تے کیوں نہ آ سکیا۔ اصل وچ میں لاہور جانا سی تے لاہور شام 6 بجے فیصل موورز دے راہیں میں ساہیوال توں لاہور دا سفر کیتا۔ پر میری کوئی اذان آ رہی ہے۔ جی، تہاڈے کول اذان آ رہی ہے، ٹھیک ہے جی، تہاڈے کول اذان آ رہی ہے۔ اور ایہہ اذان اک ایسی آواز ہے کہ جیہدا 1 سیکنڈ وی پوری دنیا دے اتے ایہہ ہمیشہ اذان دی آواز چلدی، گونجدی رہندی۔ اچھا، آواز بالکل ٹھیک آ رہی جی، بے حد شکریہ، تسی مینوں آواز دے بارے اپڈیٹ کر رہے ہو۔ اچھا، اس طریقے ہویا کہ میں فیصل موور they راہیں لاہور پہنچیا اور لاہور پہنچدیاں تکر مینوں ٹائم جیہڑا ہو گیا سی، اوہ غالباً 9 the time ہو گیا سی، رات پاکستانی ٹائم 9 وج گیا سی۔ اس واسطے میں اوتھے کوئی میرے کول بیٹھن دا کوئی نہیں سی بھئی میں بیٹھ کے کوئی پروگرام دا ایہہ کردا، براڈ تے آؤندا اور تہاڈے نال کوئی دکھ سکھ سانجھے کردا۔ اج وی میں غالباً 8 وج کے تے 27 منٹاں تے اپنے گھر پہنچیا واں اور اجے تک میں کھانا نہیں کھادا تے میں دوستاں دے نال انہاں دی خدمت وچ حاضر ہو گیا کہ مینوں کل جیہڑے میرے ویور نیں اوہ مینوں ویکھ رہے ہوسن کہ کل براڈ تے میں کیوں نہیں آیا۔ بجھو بجھارتاں پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اور بجھارتاں دا جیہڑا سلسلہ ہے، ایہہ ساڈا پنجابی ورثہ ہے اور ساڈے جیہڑے بچے نیں ایہناں توں شاید واقف نہیں نیں، اور میں اک چارہ کیتا ہے کہ ساڈے بچے وی واقف ہو جاون کہ بجھارتاں کی ہن۔ اگے جیہڑے ساڈے وڈے ہن، جیہڑے سانوں گلاں سنیندے ہوندے ہن بزرگ، اوہ بیٹھ کے فیر اک گل پہلے مینوں کردے ہوندے ہن کہ اگر گل سننی ہے تے ہنگارا تہانوں دینا پینا ہے۔ اوہ میں سوچدا سی بھئی ہنگارا کیوں ایہہ آکھدے نیں۔ نانگی ٹی وی، گڈ ہو گیا جناب، تسی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اچھا، ہنگارا کیوں منگدے نیں؟ ہنگارا جدوں ہن پتہ لگا کہ ہنگارا اوہ اس واسطے آکھدے ہن کہ سنن آلا سوں نہ جاوے۔ اس واسطے تسی وی جدوں براڈ تے میری تے ہووو تے انشاءاللہ تعالیٰ تسی میسج مینوں کردے رہو گے۔ جنہاں لوکاں نے اجے تک چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ چینل نوں سبسکرائب وی کرو تے بیل نوٹیفکیشن وی ضرور۔ سر، تسی قوال اور نعت خوان اور سنگر ہو؟ جی، میں قوال بالکل نہیں ہاں۔ تہانوں کسے نے غلط فہمی دے وچ مبتلا کیتا ہے یا تسی، شہزاد منیر صاحب، میں بالکل قوال نہیں ہاں جی۔ تہانوں کسے نے غلط فہمی فیر تہانوں لگی ہے، میں قوال نہیں ہاں۔ البتہ نعت خوان تسی کہہ سکدے ہو کہ سرکار دا نعت خوان ہونا اک بڑا وڈا اعزاز ہے۔ تے نعت خوان میں نہیں ہاں، میں نقابت کردا محفلاں تے جا کے، مینوں محفلاں تے سعادت حاصل ہوندی رہندی جاون دی۔ اچھا خیر، اج دی براڈ دا آغاز کریے اللہ دے بابرکت نام توں۔ بجھو بجھارتاں پروگرام دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں اور تسی ویکھدے پئے ہو پروگرام بجھو بجھارتاں۔ میں بجھارت لے کے تہاڈے کول جیہڑی نویں بجھارت آیا، انشاءاللہ تعالیٰ اوہ میں تہاڈے نال شیئر کرنی۔ بجھارت بالکل آسان ترین ہوندی۔ بجھارت میں پہلے دس دیواں، جیہڑا بجھارت دا جواب ہوندا ہے، اوہ بجھارت دے اندر ہی ہوندا ہے۔ اوہنوں باہروں تلاش کرن دی تسی کوشش کرسو، تسی بجھارت فیر نہیں بجھ سکنی۔ بجھارت دا جیہڑا جواب ہوئے گا، اوہ بجھارت دے اندر ہی ہوندا ہے۔ تے میں چاہنا کہ اک شعر میں پیش کر کے تے باقاعدہ طور تے اج دی اس براڈ دا آغاز ہو جاسی۔ حمدیہ شعر اور نعتیہ شعر اور امام پاک دی بارگاہ چ اک ادھا شعر میں پیش کر کے انشاءاللہ تعالیٰ باقاعدہ بجھارت تہاڈی سماعتاں دی نذر کردا اور بجھارت دا جواب دیون واسطے بالکل ریڈی ہو جاؤ، تیار ہو جاؤ، خوش باش ہو جاؤ۔ بڑا چل پروگرام ہون والا ہے اج۔ گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کچھ پریتاں دیاں، کچھ ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ تے گل آکھدی، توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں۔ شہزاد بھائی، تسی بالکل تسلی کر لو۔ اس توں علاوہ وی اپنا اک چینل ہے خیال ٹی وی دے نام توں۔ جناب، اج تعداد ماشاءاللہ کافی ہے، 10 دی تعداد ہے مینوں شو ہو رہی۔ اور ساریاں دوستاں نوں، آون والیاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ تسی میری براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی اسے طریقے سدا سلامت رہو، ہسدے رہو، وسدے رہو تے سدا دسدے رہو۔ بے حد شکریہ۔ شعر سماعت کرو اور اپنے سینیاں نوں ٹھارو کہ دھیاں پتر، شہباز منیر ہے نام۔ جی بالکل، میں شہباز منیر، شہباز منیر صاحب، مینوں کوئی غلطی لگ گئی ہونی بھئی ایہدی لائٹ ہے، میں برائٹنس بہت تیز کیتی، پڑھن وچ مینوں دشواری ہو جاندی۔ کہ دھیاں پتر یا غلہ دیندا اے، خضر اوہ اکو اکلا دیندا اے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے اوہ اللہ دیندا اے۔ وسیلہ اللہ دے بندے بندن، وگرنہ ہر شے اوہ اللہ دیندا اے۔ اور نعت دے رنگ وچ مولا رنگیا، ایہہ گانا شانا میں کی جاناں، تے دشمن کوئی، نعت دے رنگ وچ مولا رنگیا، گانا شانا میں کی جاناں، میری غذا اے نعت نبی دی، ایہہ کھانا شانا میں کی جاناں۔ تے دشمن کوئی ستا کے ویکھے، ہتھ کوئی مینوں لا کے ویکھے، میں سرکار نوں عرض کراں گا، تھانہ شانہ میں کی جاناں۔ میں سرکار نوں عرض کراں گا۔ نہیں سر، میرا نام ہے شاہزیب منیر۔ جی، تہاڈا نام ہے شاہزیب منیر۔ شاہزیب منیر، بے حد شکریہ۔ سانوں نام لون وچ غلطی ہو سکدی ہے۔ بہرحال، اسی کوشش کیتی ہے کہ تہاڈا نام اسی صحیح طریقے نال پکائیے۔ صحیح گل ہے جی، بالکل۔ میں سرکار نوں عرض کراں گا، تھانہ شانہ میں کی جاناں۔ اور اگلا شعر بالکل آخری ہوئے گا، اور اس توں بعد بجھارت میں تہاڈی سماعتاں دی نذر کر دینی ہے۔ بجھارت، شہباز بھائی، تسی وی غلط بول رہے ہو۔ جی بالکل جی، بہرحال، ٹھیک ہے جی، جس طریقے دے نال، فیاض بھائی، تسی وی غلط بول رہے ہو۔ شاہزیب اوہناں دا نام ہے جی۔ تے ٹھیک ہے جی، نام وچ کنفیوژن ہو گئی۔ سبحان اللہ دی داد دے رہے نیں محمد فیاض عطاری صاحب۔ اور اک شعر ہور سماعت کرو۔ دنیا دار ہے، کیونکہ دین تے دنیا پڑ چکی دے چکر اس دے گول، مرشد کلی چکی والی تے روہ کلی دے کول۔ دین تے دنیا ایہہ دو نیہاں نیں، دوواں نیہاں تے چلنا پیندا۔ اک دنیا داری دے حوالے نال شعر سماعت کردے جاوو تے مزہ لوو کہ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے رکھ انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگھ وڈھایاں ووہڑ کدی نہیں بنیا۔ 90 سال the make up کر کے بابا رلدا چھوہراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال۔ گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اچھا، بالکل ریڈی ہو جاؤ، تیار ہو جاؤ تے اپنیاں سماعتاں، اپنے دماغ، اپنے سموسے پکوڑے جیہڑے کھانے نیں، بالکل کھا لوو۔ میں جناب بجھارت تہاڈے سامنے رکھن لگا اور بجھارتاں دا جیہڑا سلسلہ ہے، ایہہ پہلے ساڈے پنجابی ورثہ ہے، پنجابی ساڈا ورثہ ہے۔ پہلے پنجاب دے وچ جیہڑے وڈے ہن، بزرگ ہن، اوہ بجھارتاں بچیاں نوں بجھارتاں بجھیندے ہن۔ اور میں فیر اک واری دہرا دیواں کہ بجھارت دے اندر ہی بجھارت دا جواب ہوندا ہے۔ تسی باہروں تلاش کرن دی کوشش نہ کیتی کرو۔ بجھارت دی کوشش کرنی ہے کہ تسی بجھارت دے اندروں ہی بجھارت دا جواب تلاش کر سکو۔ جناب، بجھارت اج دی ہے کہ اونٹ کی بیٹھ، گھوڑے کی چھال، اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ، نہ کوئی جسم تے وال۔ ایہہ اپنی پہلی بجھارت ہے۔ آپاں بجھارت دا دورانیہ رکھاں گے غالباً 10 منٹ۔ 10 منٹ تک اگر تہانوں بجھارت دا جواب نہ آیا، فیر بجھارت دا جواب تہانوں میں دیاں گا کہ اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ، نہ کوئی جسم تے وال۔ ایہہ کی ہے؟ ایہہ جناب تسی بجھارت ہے، ایہہ اپنی پنجابی ورثہ ہے، پنجابی بولی ہے، پنجابی ماں بولی ساڈی۔ تے اس بجھارت دا جواب تسی سانوں دینا ہے۔ ایہہ بجھارت کی ہے کہ اونٹ کی بیٹھ، گھوڑے کی چھال۔ سر، میرا وی سوال ہے اک، اجازت دیو۔ جی، تسی بالکل سوال کر سکدے ہو۔ اگر سوال دا جواب آیا تے میں تہانوں ضرور دس دیساں، نہ آیا تے سوال بندہ اوہ کردا ہے جیہدے کول اوہدا جواب وی ہووے، فیر تہاڈے کول جواب وی ہوسی۔ ہن میں بجھارت اگر بنائی ہے، بجھارت تہانوں میں دس رہیا تے تہانوں صاف ظاہر ہے، میرے کول ایہدا ہے جواب وی ہے تے میں تہانوں اس واسطے بجھارت پائی ہے۔ ایہہ بجھارتاں دا سلسلہ ہے جناب، بجھارت، سوال، پہیلی، انہاں دا میرا خیال ہکو ہی انہاں the image ہے۔ اونٹ کی بیٹھ، گھوڑے کی چھال، نہ کوئی سر تے سنگ، نہ کوئی جسم تے وال۔ اج دی ایہہ بجھارت ہے۔ اور بجھو بجھارتاں پروگرام دے تسی سن رہے ہو محمد علی خضر دے نال۔ تے انشاءاللہ تعالیٰ میں امید کرنا کہ تسی اس بجھارت نوں بجھن وچ کامیاب ہو جاسو۔ جناب محترم، جتنے کہ احباب میرے نال براڈ تے نیں، سارے اپنے ہون دا جناب ثبوت دیندے ہوئے ہم کمنٹ باکس وچ اپنا نام، اپنا پتہ، اپنی رہائش اور ایہہ وی دسنا ہے کہ تہاڈے پاسے موسم کس طریقے دا ہے اور تسی موسم نوں انجوائے کر رہے ہو۔ بارش دا جیہڑا پانی اوہدے نال نہاوو ضرور، اوہ انجوائے وی کرو، اور لیکن بعد وچ تسی دوسرے پانی نال ضرور نہانا ہے، ورنہ الرجی دی شکایت ہو سکدی ہے، الرجی خارش دی شکایت ہو سکدی۔ لے آؤ جی، میں اج کھانا وی کھانا ہے اور میں تہاڈے کول بریک لینی، تو بریک توں بعد میں انشاءاللہ تعالیٰ لوٹ کے فیر تہاڈے کول آ جانا واپس۔ تے تسی سندے رہنا، ویکھدے رہنا اپنا پروگرام بجھو بجھارتاں محمد علی خضر دے نال۔ اچھا، بجھارت دا کوئی جواب نہیں آیا، تسی جناب ضرور جواب دیو کہ اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ، نہ کوئی جسم تے وال۔ ایہہ تسی باہروں بجھارت لبھن دی کوشش نہیں کرنی، بجھارت دے اندر ہی ایہدا جواب ہے۔ تے ضرور تسی دوسری بجھارت وی میں تہاڈی سماعت دی نذر کر دینی، تے انشاءاللہ تعالیٰ میں امید کرساں کہ تسی دوسری بجھارت وی بجھ سکسو۔ کافی ماشاءاللہ تعداد ہے میرے چینل تے، اج دی براڈ تے کافی تعداد نیں، کافی لوگ آئے نیں۔ ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید، دل دی اتھاہ گہرائیاں نال جناب تہانوں خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ اور انٹرٹینڈ دا ایہہ اک سلسلہ ہے ساڈا اک نواں، اور اک ایویں سمجھ لو کہ انشاءاللہ تعالیٰ۔ اب اس پہیلی کا کچھ ہنٹ۔ جی بالکل جی، اوہ مینوں کی آکھدے نیں، جانور ہی ہے۔ اوہدی جیہڑی بہنی ہے، اوہ اٹھ دی طرح ہے، اوہدی جیہڑی چھال ہے، اوہ ہرن دی طرح ہے۔ اوہدے سر تے سنگ وی کوئی نہیں تے نہ کوئی جسم تے وال نیں۔ اتنی کو گل ہے، اس جانور نوں لبھنا ہے۔ ایہہ ہنٹ میں تہانوں دے دتی۔ ہن اس توں ہنٹ، اوہ کیویں اوہدی جھولی چ آنڈے ہن، اس آکھیا، دوسرے نوں آکھیا، بجھ میری جھولی چ کی ہے، اگر بجھ لویں تے سارے آنڈے وی تیرے تے 100 روپیہ وی دیساں۔ ہن اتنی ہنٹ تاں تہانوں دتی وی نہیں جا سکدی۔ اتنا ہی میں کہہ سکنا کہ اک جانور ہے، اوہدا جیہڑی بہنی ہے، اوہ ہے اٹھ دی طرح، جیہڑی اوہدی چھال ہے، اوہ ہرن دی طرح ہے، تے اوہدے سر تے سنگ وی کوئی نہیں تے جسم اتے وال وی کوئی نہیں۔ میں اتنی ہن ہنٹ تہانوں دے دتی، ہن اتنی ہنٹ ہی بندی ویسے، تے تسی ضرور اس تے غور کرو۔ ہن تسی ایہہ نہ کہہ دینا کہ بھئی، میں تہانوں مطلب ہنٹ دتی ہے، تے ایہہ نہ کہہ دینا کہ اساں بجھ لیا، تے میں پچھاں بھئی کی بجھ لیا، تے تسی ایہہ نہ کہہ دینا کہ اوہ تاں باز ہے، باز نہیں ہے۔ جی، جی، جی۔ محمد فیاض عطاری صاحب، بے حد شکریہ، تسی براڈ تے ہو اور تسی انجوائے کر رہے ہو براڈ نوں، بے حد شکریہ۔ بارش دا کی حالات ہے؟ بارش تہاڈے پاسے ہوئی ہے؟ امید ہے کہ بالکل سارے پاسے بارش ہوئی ہونی۔ نانگی ٹی وی کتھے چلا گیا؟ نانگی ٹی وی نظر نہیں آ رہیا۔ بھائی محمد شاہزیب صاحب جیہڑے نیں، اوہ وی میرا خیال ہے چلے گئے نیں۔ سر، میرا سوال وی پڑھو۔ تسی جناب سوال مینوں سینڈ کرو، میں تہاڈا سوال بالکل پڑھساں جی۔ تہاڈا سوال میرے تک آ ہی پہنچدا اے۔ تے میں اب اس پہیلی کا کچھ ہنٹ؟ بالکل ہنٹ وی مل گیا۔ خرگوش، خرگوش نہیں ہے جی، بالکل ہی۔ خرگوش دے تے جسم اتے وال وی ہوندے نیں، خرگوش نہیں ہے۔ میں تہانوں دس دتا کہ جسم اتے کوئی وال نہیں ہے، تے خرگوش دے جسم دے اتے تے وال ہوندے نیں، صاف ظاہر ہے۔ اور خرگوش نہیں ہے جی۔ تسی کوئی ہور اپنے عقل دے گھوڑے دوڑاؤ۔ بھائی محمد شاہزیب صاحب، تہاڈا مینوں سوال میرے تک کمنٹ نہیں پہنچیا، ہو سکدا تھوڑا لیٹ ہو کے پہنچے یا ہی پہنچے گا، تے میں تہاڈا کمنٹ شامل کر لاں گا۔ اگر میں اوہ سوال بجھن وچ کامیاب ہو گیا تے ٹھیک ہے، ورنہ جیہڑے میرے نال، ہاں، تہاڈا سوال اگر کی آکھدے پئے او؟ اگر تھوڑا جیہا اتے جا کے پڑھو، کی آکھدے پئے او تسی بھائی؟ اگر دتا ہے سوال میں، تھوڑا اتے جا کے پڑھو، میں اتے ویکھ لینا جی۔ بالکل جی، اتے تہاڈا سوال کیہڑی جگہ تے ہے؟ ایہہ تہاڈا میسج اک فیاض بھائی دے نام دے ہے، بھئی تسی وی غلط بول رہے ہو۔ تے سر، میرا وی اک سوال ہے، اجازت دیو۔ ایہہ وی میں تہاڈا پڑھ لیا۔ اب اس پہیلی کا کچھ، اچھا سر، میرا سوال وی پڑھو۔ بس ایہی آیا جی تہاڈا، باقی نہیں، مطلب سوال نہیں میرے۔ اگر کسے ہور نوں نظر آ رہیا ہووے تے جناب ضرور مینوں وی اوہنوں مینشن کر دیون، مینوں نظر نہیں آ رہیا کمنٹ۔ بھائی شاہزیب صاحب دا مینوں کمنٹ نظر نہیں۔ شاہزیب صاحب، تسی کیہڑی جگہ توں، ضرور لکھ کے سینڈ کرنا، تاکہ اسی تہاڈے علاقے دے، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہے، ہر بندہ اپنے علاقے دی نمائندگی کر رہیا ہوندا ہے۔ اس واسطے تسی اپنے علاقے دی نمائندگی کر رہے ہو اور تسی کیہڑے علاقے دے ہو، ضرور لکھ کے بھیجنا۔ میرے پاس تو بارش نہیں آئی۔ محمد فیاض عطاری صاحب فرما رہے نیں، میرے پاس بارش نہیں آئی۔ جدوں میں، میرا خیال ہے 7 وج کے تے کوئی 29، 30 منٹاں توں اوکاڑے دے کولوں گزر رہیا سوں، فیصل موور they راہیں، تے اوکاڑے دے وچ بہت زیادہ بارش ہو رہی ہے۔ تے تسی اوکاڑے دے بالکل قریب ترین ہو، تے میں ایہہ سوچیا کہ شاید تہاڈے لئی وی بارش ہو رہی ہووے۔ محمد شاہزیب صاحب، شاہزیب منیر صاحب، تسی اپنا ایہہ کمنٹ مس ہو گیا۔ تسی، میرے خیال ہے اوہ لما کمنٹ ہے لکھ دتا، اس واسطے کر کے کمنٹ شو نہیں ہو رہیا، کمنٹ مس ہو کے آ گیا تھلے۔ تسی ایہہ ویکھو، this message is hold, review ہو رہیا جی، ریویو کا، کیونکہ اس تے فلٹر لگا ہویا میسج تے، بھئی کوئی غلط میسج یا کوئی گالی گلوچ نہ کرے، کیونکہ میرا جیہڑا ایہہ پروگرام ہے، ایہہ فیملیاں دے وچ بہہ کے ویکھدے نیں لوگ، تے فیر میں ایہہ سمجھنا کہ کمنٹ کوئی اس طریقے دا نہ آوے، کیونکہ ہر بندہ تاں فیر اک جیہو جیہا نہیں نا ہوندا۔ خیر، شاہزیب منیر صاحب، تسی تاں اچھے آدمی ہو، تساں تاں اس طریقے دا کوئی نہیں مطلب بھیجیا ہونا۔ سمیع بھائی، تم ہی آج پہیلی کا جواب دے دو جی۔ بالکل جی، سمیع بھائی وی پہیلی دا جواب دے سکدے نیں اور پہیلی دا کوئی وی جواب دے سکدا ہے۔ پہیلی بجھن واسطے سمیع بھائی، تم ہی آج پہیلی کا جواب۔ سمیع بھائی مینوں نظر نہیں آ رہے۔ چھ ساڈے نال لوگ نیں اور چھ ہی ساڈے واسطے معزز نیں، محترم نیں۔ اوہ ساڈے سراں دا تاج نیں جناب، براڈ تے آئے نیں اپنا قیمتی ٹائم لے کے۔ تے اللہ کریم تہانوں سلامت رکھے۔ اک میں گل تہاڈے نال کردا جاواں، براڈ ضروری نہیں، جیہڑے تہاڈے کم نیں اوہ ضروری نیں۔ اگر کوئی تہانوں کم ہووے ضروری تے تسی براڈ تے نہیں بیٹھے رہنا، پہلے اپنا کم نبیڑنا ہے، اس توں بعد آ کے تسی ایہہ پہیلیاں دا جواب یا ایہہ پہیلیاں جیہڑیاں میں تہانوں ہے بجھو بجھارتاں پروگرام، ایہنوں آ کے تسی فیر انجوائے کر لینا۔ میں نال نال شعر وی پڑھدا جاواں گا اور ایہدا ٹائم مکمل ہوندا جا رہیا ہے۔ اس پہیلی دا، ہر پہیلی the time جیہڑا ہے اوہ 10 منٹ تے مشتمل آ۔ ہر پہیلی the time اوہ اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ، نہ کوئی جسم تے وال۔ ایہہ پہیلی آہی۔ ہمارے پاس صرف ہلکی سی بوندا باندی ہوئی ہے۔ بالکل جی، تہاڈے کول ہلکی جیہی بوندا باندی، اللہ دی رحمت ہے اور اللہ پاک رحمت دی بارشاں عطا کرے۔ اور بارش توں بعد وٹ وی کافی سارا ہوندا ہے۔ اگلے دن اسی وٹ تے وی گل کردے رہے ہاں بھئی وٹ اک وٹ ہے تے ایہدے سہ معنی بن جاندے نیں، بھئی اک وٹ ٹرن والی وٹ ہوندی ہے، اک ہوندی ہے مینوں تیرے تے بڑا وٹ ہے، اک وٹ ہوندا جیویں موسم بارش توں بعد اک وٹ بندا ہے، اک اس توں علاوہ رسے دا وٹ ہوندا ہے۔ ایہہ جی وٹ دے وی کافی سارے معنی بندے نیں۔ اک ہوندا جی مک وٹ کے مارنی، یعنی کہ مطلب اک وٹ ہے، ایہدے کئی سارے معنی۔ لہجہ جیہڑا ہے نا، پنجابی لہجہ، لہجے دے مطابق جیہڑے الفاظ بیان کیتے جاندے نیں، اوہدا مطلب اوہی بن جاندا ہے۔ اس واسطے پنجابی بڑی وڈی زبان ہے، ساڈی مادری زبان ہے، ماں بولی ہے، اور پنجابی اپنے بچیاں نوں وی سکھاؤ۔ تے گھر وچ پنجابی بولسو تے انشاءاللہ تعالیٰ تہاڈے بچے جیہڑے نیں۔ سمیع بھائی نماز پڑھ رہا ہوگا۔ بالکل جی، نماز ہے جیہڑی نا، نماز اہم اک رکن ہے اور نماز ضروری پڑھنی چاہیدی۔ نماز ساریاں لوکاں نوں نماز دا اہتمام کرنا چاہیدا ہے۔ تے سمیع بھائی نماز پڑھ رہے نیں، اوہ عرب دی سرزمین تے نیں اور پاک سرزمین تے نیں، اس واسطے اوہ پکے نمازی وی نیں، الحمدللہ۔ بہرحال، جیہڑے لوک میرے نال تشریف فرما ہو، تسی تھوڑی جیہی اس تے غور کرو، کیونکہ 20 منٹ ہو گئے نیں۔ میں جیہڑی پہیلی دا آغاز کیتا، اوہ 10 منٹاں تے کیتا، تے 10 منٹ نوں گزر چکے نیں۔ میں 2 منٹ مزید ویٹ کرنا ہے۔ اگر فیر تہانوں پہیلی نہ آئی تے میں پہیلی دا جواب دے کے تہانوں فیر نویں پہیلی میں جیہڑی ہے نا، اوہ میں تہاڈی سماعت دے نظر کر دینی ہے۔ ایہہ پہیلی آہی، اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ، نہ کوئی جسم تے وال۔ ایہہ اپنی اج دی پہیلی آہی اور ایہدا ٹائم وی مکمل ہوندا جا رہیا ہے۔ میں 2 منٹاں توں بعد انشاءاللہ تعالیٰ پہیلی دا جواب تہاڈے سامنے رکھ دینا ہے کہ ایہہ کیہڑا جانور ہے۔ ہے اک جانور ہے اور جانور ایہنوں کہہ سکنے آں نا جی، جانور ہے اک، اوہ اٹھ طرح اوہدی بہنی ہے، اوہدی چھال ہرن طرح ہے، تے اوہدے جسم دے اُتے کوئی وال نہیں تے نہ کوئی اوہدے سر تے سنگ ہی ہے۔ جناب، اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ تے نہ کوئی جسم تے وال۔ 21 منٹ ہو گئے نیں تہاڈے کول، تھوڑے سیکنڈ رہ گئے نیں اس پہیلی دے نا، چند سیکنڈ۔ میں اج لاہور گیا وی ہاں، میں اوتھوں مائیک لینا چاہ رہیا سی، کوئی لائٹ لینا، ساڈے کول اک لائٹ دی کمی، جتھے میں بیٹھا تے لائٹ بہت گھٹ ہے۔ ایہہ برائٹنیس، موبائل دی برائٹنیس نال ہی تسی مینوں ویکھ پا رہے ہو۔ اک تاں لائٹ نہیں مینوں اوہ مطلب مل سکی تے دوسرا مائیک، کیونکہ بارش ہے تے بارش وچ میرے کولوں جایا ہی نہیں گیا کہ میں کالر مائیک لیندا۔ اور سمیع بھائی سن رہے نیں سانوں، تسی تاں اوہ ایئرپورٹ بھیجنے سی تے اوہ ایئرپورٹ دی وجہ توں میں اوہ نہیں لیا مائیک۔ میں کہیا بھئی چلو ایئرپورٹ نال ہی کم چل جانا ہے، کیونکہ سمیع کے پاس مغرب کا وقت ہے۔ جی بالکل، جو اتھے مغرب دا وقت ہے، دنیا گول ہے اور ایہہ گول چکر ہے کسے پاسے۔ ہن اگر تسی ساڈے کول رات ہے، کچھ ایسے ملک وی ہن کہ جتھے دن ہے، اور کچھ ملک تاں ایسے نیں کہ جتھے دن ہوندا ہی دن ہے، رات ہوندی وی نہیں۔ محترمہ ام حسین صاحبہ، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈے پروگرام وچ آئے، بجھو بجھارتاں پروگرام دا تسی حصہ بنے، تہانوں اسی ویلکم آکھدے آں، جی آیاں نوں آکھدے آں، خوش آمدید آکھنے آں۔ ہسدے رہو، وسدے رہو، ہمیشہ سلامت رہو، اپنے دے نال رہو، خوشیاں ونڈدے رہو۔ خوشیاں ونڈن نال ودھدیاں نیں، دکھ وی ونڈدے رہیا کرو، دکھ ونڈن نال گھٹ جاندے ہوندے نیں۔ تسی ساڈے نال تشریف لے کے آئے، تہانوں اسی اک واری فیر جی آیاں نوں آکھدے آں۔ اج دی ساڈی جیہڑی بجھارت آہی، ساڈے کول ٹائم we اوہدا ختم ہو چکا بجھارت دا، کیونکہ ہر بجھارت دا جیہڑا دورانیہ 10 منٹ دا دورانیہ ہے کہ اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ تے نہ کوئی جسم تے وال۔ ایہہ جانور ہے، ایہہ کیہڑا جانور ہے؟ ایہہ بجھارت دا۔ اگر تہانوں آؤندی تے تسی چھیتی چھیتی کمنٹ باکس وچ لکھ دیو، اگر نہیں آؤندی تے ٹائم ایہدا ختم ہوندا جا رہیا تے 6 سیکنڈ باقی نیں۔ 6 سیکنڈ توں بعد میں تہانوں دس دینا ہے کہ ایہہ کیہڑا جانور ہے۔ اونٹ کی بیٹھ، اپنی بجھارت ہے، اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ تے نہ کوئی جسم تے وال۔ ایہہ اپنی اج دی بجھارت ہے اور ایہدا جیہڑا جواب آ، ایہدا جواب آ مینڈک۔ مینڈک جیہڑا ہے اٹھ دی طرح بہندا ہے تے اوہدی جیہڑی چھال ہوندی ہرن دی طرح ہوندی ہے، اوہدے سر تے کوئی سنگ نہیں تے نہ کوئی جسم تے وال نیں۔ ایہہ مینڈک آ۔ اج دی جیہڑی ساڈی پہیلی ہے، ایہدا جواب آ مینڈک۔ دوسری میں پہیلی تہاڈی خدمت وچ پیش کر رہیا۔ اور ہک پلیٹ وچ 12 کھانے، تناں چمچاں نال مکانے۔ اک پلیٹ وچ، تسی بجھارت سمجھ لینا، اک پلیٹ چ 12 کھانے، تناں چمچیاں نال مکانے۔ لوک پوری دنیا تے کھاندے، بچے ویکھ سکولے جاندے۔ ایہہ بڑا سوکھا جیہا سوال ہے، بڑا سوکھی جیہی پہیلی ہے۔ اور تہانوں میں پہلے دس دتا بھئی پہیلی دے اندر ہی جواب ہوندا ہے پہیلی دا۔ پہیلی دا جواب باہروں تلاش کرن واسطے تسی نہ ٹر پیا کرو کہ ہک پلیٹ چ 12 کھانے، ہک پلیٹ چ 12 کھانے، تناں چمچیاں نال مکانے۔ دنیا دے پوری لوکی کھاندے، بچے ویکھ سکولے جاندے۔ بالکل جی، ایڈا سوہنا پنجابی ساڈا ورثہ ہے، ساڈی ثقافت ہے پنجابی، اور پنجابی دے 7000 لہجے نیں۔ پنجابی دنیا دے وچ نوویں وڈی بولی جاون والی زبان ہے۔ سب توں جیہڑی وڈی زبان دنیا دے وچ بولی جاندی، اوہ چائنیز ہے، اور پنجابی وی نوویں وڈی بولی جاون والی زبان ہے دنیا دے وچ۔ ایہدے 7000 لہجیاں چ بولیا جاندا۔ جیہڑا ساڈا لہجہ، میں جیہڑا لہجہ استعمال کر رہیا، ایہنوں سددے نیں جھونگچی لہجہ۔ ایہہ جھنگوی لہجہ میں تہاڈے نال جیہڑا نا ایہدے چ میں گل بات کر رہیا۔ تے تہانوں امید ہے کہ تہانوں میرا ایہہ لہجہ پسند آیا ہوئے گا اور پنجابی وی چنگی لگ رہی ہوئے گی۔ میرے کول ایہہ ٹٹے پھٹے الفاظ نیں۔ بجھارت اک واری فیر میں دہرا دینا اور ایہدا دورانیہ ساڈے کول 10 منٹ ہے، کیونکہ ساڈے کول بقایا جیہڑا ٹائم ہے اوہ اس بجھارت دا اوہ 5 منٹ تے کچھ سیکنڈ ہے۔ اس توں بعد میں اس بجھارت دا جواب دے دینا ہے۔ اگر تہانوں بجھارت دا جواب نہ آیا تاں تسی ایہہ تہانوں بجھارت دا جواب دے دینا ہے۔ اور ایہہ پروگرام پنجابی وسیب تے بجھو بجھارتاں پروگرام میں روزانہ دی بیس تے رات 9 بجے لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو گیا کراں گا۔ اور جیہڑے دوست میرے نال پیار کردے نیں، محبت کردے نیں، سندے نیں اور بجھارتاں سننا چاہندے نیں، اوہ ضرور پروگرام وچ تشریف لے کے آ گیا کرو اور اپنے ہون دا ثبوت ضرور دیندے رہیا کرو، نال کمنٹ باکس چ وی لکھدے رہیا کرو۔ محترمہ ام حسین صاحبہ، تہاڈی سماعت دے نظر اک میں شعر وی کردا چلاں پنج تن پاک دی شان وچ، اور تسی شعر سنسو تے انشاءاللہ تعالیٰ تہانوں مزہ ہوسی کہ، اور شعر کچھ اس طریقے دا ہے کہ حسین ہے حد پیمبر دی، تے حسین دی حد عباس ہے۔ ایہہ لفظ وفا دا بہوں چھوٹا ہے، ایتھوں کئی گنا ودھ عباس ہے۔ اور اسلام دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس ہے۔ بسم اللہ دا نقطہ حیدر ہے تے والناس دی شد عباس ہے۔ ساڈے نال کیہڑے کیہڑے لوگ موجود نیں؟ کافی تعداد ہے لوگاں دی، کافی تعداد ہے لوگاں دی۔ اور میں بالکل جی ٹائم میرے کول بڑا گھٹ ہے، کیونکہ میرا کھانا وی آ چکا ہے، میں کھانا وی کھانا ہے۔ لاہوروں آیا تے سدھا آ کے براڈ اوپن کر لئی، کیونکہ میں کل براڈ تے نہیں آ سکیا سوں۔ تے میرے جیہڑے کوئی ویور نیں، انہاں دا دل آزاری ہوئی، اوہ مینوں احساس ہے انہاں دی دل آزاری دا، اس واسطے میں معذرت خواہ کہ میں تہانوں ٹائم نہ کل دے سکیا۔ میری وی اک مجبوری ہے، میں سفر چ آسوں تے سفر چ میں آئندہ واسطے میں کوشش کراں گا، میں سفر چ ہوواں یا گھر ہوواں یا جتھے وی ہوواں، میں اپنا جیہڑا براڈ دا 1 گھنٹہ ٹائم ہے، اوہ تہاڈے نال میں سانجھا ضرور کراں۔ میرے نال تصور علی وی نیں۔ میں چاہساں کہ تصور علی براڈ نوں جاری رکھن اور میں کھانا کھا کے لوٹ کے آواں تہاڈے کول دوبارہ۔ تے گلاں باتاں فیر اسے طریقے رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں۔ جی گھڑی۔ جی بھائی آکھدے پئے نیں، محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں جی گھڑی۔ بالکل جی، گھڑی ہی ہے اس بجھارت دا جواب۔ بھئی ہک پلیٹ وچ 12 کھانے تے جیہڑیاں تناں چمچیاں نال مکانے، جیہڑیاں سوئیاں تن ہوندیاں نیں، اوہ چمچیاں دے نال نوں تشبیہ دتا گیا ہے۔ تے پوری دنیا دے لوکی کھاندے، پوری دنیا نوں ویکھدی ہے، تے بچے ویکھ سکولے جاندے۔ صبح جدوں بچے سکولے جاندے نیں، اوہ بار بار گھڑی نوں ویکھدے نیں۔ بالکل ایہہ گھڑی ہی ہے۔ تہاڈا اج دا جواب ایہہ بالکل ٹھیک ہے۔ اور اگلی بجھارت وی میں تہاڈے نال سانجھی کرنی ہے۔ اس توں پہلے میں تصور علی نوں آکھساں کہ اوہ براڈ نوں اوپن جاری رکھن تے میں تہاڈے کول، نہیں، توں ویکھنا ہے، توں براڈ جاری رکھ۔ گھڑی بالکل، بھائی محمد فیاض عطاری صاحب، تہانوں انٹرسٹ ہے، شاید تسی اپنے بزرگاں کول بہہ کے بجھارتاں دے بارے جیہڑا ہے، تہاڈے نال ایہہ سلسلہ چلدا رہیا۔ ساڈے نال تاں خیر چلدا رہیا ہے۔ مینوں کم از کم تھوڑیاں نہیں نیں، کوئی 5 توں 7 ہزار، اس توں وی زیادہ بجھارتاں مینوں زبانی یاد نیں، جیہڑیاں میں تہاڈے نال سانجھیاں کرنیاں نیں۔ اور اس تے انشاءاللہ تعالیٰ روزانہ، گھڑی جواب ہے جی، بالکل گھڑی جواب ہے۔ اس دا جواب ہے گھڑی، سوئیاں والی گھڑی۔ اور جیہڑی اوہ گھڑی ہے، گھڑی جیہڑی ہوندی ہے، ایہدے وچ 12 ہندسے ہوندے نیں، ایہنوں کھانے نال تشبیہ دتی گئی ہے۔ اور جیہڑیاں تن سوئیاں ہوندیاں نیں، ایہنوں چمچیاں نال تشبیہ دتی گئی ہے۔ اور جیہڑے لوگ ایہنوں روزانہ، پوری دنیا دے لوگ ایہنوں گھڑی دے نال منسلک ہن، گھڑی ویکھدے نیں۔ اور بچے جیہڑے نیں، اوہ صبح سکولے جاون لگیاں وی گھڑی ویکھ کے جاندے نیں۔ بالکل تہاڈی جی بجھارت ٹھیک ہے۔ بہرحال میں کھانا کھانا چاہ رہیا تے تصور علی نوں میں آکھساں کہ اوہ براڈ نوں جاری رکھن کہ ایتھے براڈ نوں وائنڈ اپ کر دینا چاہیدا ہے۔ اج میرا خیال ہے ادھے گھنٹے تے مشتمل رہوے براڈ، تے کل انشاءاللہ تعالیٰ تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہو جانا رات 9 بجے۔ تسی اپنے قیمتی ٹائم وچوں ٹائم دیندے ہو، بہت چنگا لگدا ہے کہ تسی میری براڈ تے آندے ہو اور بہت ہی چنگا لگدا۔ دل تے نہیں کر رہیا کہ میں براڈ چھڈ کے جاواں، لیکن میں کھانا وی کھانا چاہ رہیا۔ سفر کر کے آیا کافی سارا، لاہور توں اگے بھٹہ چوک، بھٹے چوک توں میں مطلب سارا دن سفر وچ گزر گیا۔ اس واسطے میں کھانا وی کھانا چاہ رہیا تے میرا دل وی نہیں کر رہیا کہ میں براڈ بند کر کے تہاڈے کولوں جاواں۔ بہرحال دو بجھارتاں اسی شامل کیتیاں۔ پہلی بجھارت ہے اونٹ کی بیٹھ گھوڑے کی چھال، اونٹ کی بیٹھ، ہرن کی چھال، نہ کوئی سر تے سنگ تے نہ کوئی جسم تے وال۔ ایہہ بجھارت دا جواب آ جی مینڈک۔ دوسری بجھارت ہے کہ ہک پلیٹ وچ 12 کھانے، تناں چمچیاں نال مکانے، پوری دنیا دے لوک کھاندے، بچے ویکھ سکولے جاندے۔ میں بند تے نہیں کرنا چاہ رہیا، میں اگلی بجھارت یا کوئی اکھان تہاڈی خدمت وچ حاضر، لیکن تصور علی میرا ساتھ نہیں دے رہیا۔ تصور علی براڈ تے آ کے تہاڈے نال کوئی گل بات کردا۔ گھڑی، محمد فیاض عطاری صاحب نے گھڑی جواب دتا جی، گھڑی جواب ایہدا بالکل صحیح ہے۔ اور چند دن پہلے میں ایہہ پہلے پروگرام، بلکہ دوسرے پروگرام وچ دو سوال پچھے ہن تہاڈے کول۔ اک سوال پچھیا ہا کہ اک سوال پچھیا بھئی اوہ کیہڑی شے ہے جیہدی گردن ٹٹ جاوے تے رک جاندی ہے، اگر اوہدی گردن فیر کٹ دئیے تے دوبارہ چلن لگ پوندی۔ ایہہ سوال میں تہاڈے کول پچھیا، اس تے وی ضرور غور کرنا اور ایہدا جواب دیون دی وی کوشش کرنا، تاکہ اسی اس پروگرام دے جیہڑیاں گلاں باتاں نیں انہاں نوں وی نال شامل کردے جائیے اور ادھورا پروگرام آ پچھلا، تے اوہ وی اج دا پروگرام اوہدے نال رل کے پورا ہو جاوے۔ تے تصور علی نوں میں دعوت دے رہیا ہاں، جناب تہاڈے نال کوئی شعر سانجھے کرن گے۔ میں اتنا چر اپنا کھانا کھا لینا۔ تے اگر جے تسی اجازت دے دیو تے میں براڈ نوں ایتھے بند کر دینا، تے انشاءاللہ تعالیٰ کل یا میں فیر دوبارہ براڈ تے آواں۔ لیکن براڈ دی ریچ ودھ گئی ہے، ریچ کافی جا رہی ریچ، تے میں چاہنا براڈ بند نہ ہووے۔ تے یا فیر اک بریک لینے آں، بریک توں بعد آنا لوٹ کے میں تہاڈے نال۔ تسی کتے وی نہیں جانا، سندے رہنا، ویکھدے رہنا اپنا پروگرام بجھو بجھارتاں محمد علی خضر دے نال۔ میں اک بریک توں بعد آنا تہاڈے نال فیر دوبارہ لائیو تے، تے تسی اک دوسرے دے نال، چاہیدا تے کہ مینوں براڈ بند کر دینی چاہیدی، کیونکہ اس طریقے فیر تسی بور وی ہو جاؤ گے۔ اگر کوئی گل کرن والا نہ ہووے تے فیر براڈ تے بیٹھے لوک جیہڑے بور وی ہو جاندے نیں۔ بہرحال، بجھو بجھارتاں پروگرام تہانوں کس طریقے لگ رہیا ہے، ایہہ جناب کمنٹ باکس وچ تسی اپنی رائے دا اظہار ضرور کرنا۔ ایہہ بجھو بجھارتاں پروگرام دا اک نواں سلسلہ ہے، جیہدے وچ دو بجھارتاں توں چار بجھارتاں میں تہاڈے نال سانجھیاں کری دیاں نیں۔ اور اس تے ضرور غور کرو کہ کیہڑی شے جیہدی منکی ٹٹ جاوے، گردن ٹٹ جاوے تے اوہ رک جاندی، اور اگر گردن نوں دوبارہ کٹ دئیے تے اوہ دوبارہ چلن لگ پوندی۔ اوہ کیہڑی شے ہے؟ اچھا، کی آکھدے پئے او جی؟ نیک۔ اچھا، نانگی ٹی وی جناب ساڈے نال آ گئے نیں واپس لوٹ کے، welcome back ہو گیا جناب تہاڈا۔ تسی فیر آ گئے او واپس مڑ کے ساڈی براڈ بجھو بجھارتاں تے۔ تے کی آکھدے پئے او؟ ناخن؟ لے، ناخن نہیں، ٹٹ جاوے تے فیر وی جم پوندا ہے۔ میں کہنا بھئی ٹٹ جاوے تے رک جاندا ہے، ٹٹ جاوے تے اوہ رک جاندی ہے۔ ناخن ہن جاندی تے نہیں نا۔ ناخن کی ہے؟ جاندی ہے کہ جاندا ہے؟ اوہ ٹٹ جاوے، اوہدی منکی ٹٹ جاوے تے رک جاندی ہے۔ منکی دوبارہ کٹ دئیے تے دوبارہ چلن لگ پوندی ہے۔ ناخن کی ہے؟ جاندی ہے کہ جاندا ہے؟ ایہہ وی ذرا لکھ کے بھیج دینا۔ ایہہ مذکر ہے کہ مونث ہے؟ ناخن کی ہے؟ اوہ آکھدا، اک بندے نے سوال کیتا، آہندا، ٹریکٹر کی ہے؟ مذکر ہے کہ مونث ہے؟ انہیں آکھیا، مرد ہے کہ عورت ہے؟ انہیں آکھیا، جی مرد ہے۔ ٹرالی؟ آکھیا، عورت ہے۔ بس؟ عورت ہے۔ ٹرک؟ مرد ہے۔ تے انہیں آکھیا، رکشہ کی ہے؟ تے بندہ پھس گیا۔ ہن تسی دسو، رکشے نوں کی سدیے؟ ہاں جی، ناخن جیہڑا ہے، ناخن نہیں ہے، اوہ اک ایسی شے ہے جیہدی منکی، جیہدی گردن اگر ٹٹ جاوے تے رک جاندی ہے، اگر گردن نوں دوبارہ کٹ دئیے تے دوبارہ چلن لگ پوندی۔ ایہہ بجھارت ہے۔ ایہدے وچ تسی اس تے وی غور کرو، ناخن نہیں ہے۔ ایتھے جناب براڈ تے کئی لوکاں نے آنا ہے، کئی جانا ہے، تسی پریشان نہیں ہونا۔ اگر تسی تھک جاؤ، اٹھ جاؤ، براڈ جاری رہے گی، تسی وی اپنا کم کر سکدے او۔ میں کھانے نوں انتظار کروا رہیا تے میں کھانے نوں انتظار کروانا نہیں چاہ رہیا۔ بھکھ وی بڑی شدید تے ٹکا کے لگی ہوئی ہے تے کھانا وی میں کھانا چاہ رہیا، کھانا وی میرے کول آ چکا ہے تے تہاڈے کول اجازت لون دا مطلب دل وی نہیں کر رہیا کہ میں تہاڈے کول جاواں۔ تہاڈے نال اسے طریقے گلاں باتاں ہوندیاں رہون، پیار دیاں، محبت دیاں، کوئی ہڈ بیتیاں تے کچھ تہاڈیاں گلاں تے کچھ میریاں گلاں۔ کمنٹ باکس وچ تہاڈے کمنٹ بہت گھٹ آ رہے نیں۔ تسی لائک we کر رہے او، فالو we کر رہے او۔ جیہڑے نویں لوک آ رہے نیں، اوہ جناب ایہنوں سبسکرائب کر لون۔ اور جیہڑے نویں لوکاں نوں نہیں پتا، تاں انہاں نوں میں دسنا چاہ رہیا کہ میرا اک اس توں علاوہ ہور وی چینل ہے خیال ٹی وی دے نام توں، جیہدے سپیلنگ بندے نیں KHYAL TV، خیال ٹی وی دے نام توں۔ اس تے جناب ضرور اک واری وزٹ کرنا۔ مونیٹائز چینل ہے، اوہنوں ویوز دا بڑا مسئلہ ہے۔ اس تے بڑیاں کم دیاں گلاں نیں، پتا نہیں لوک کم دیاں گلاں کیوں نہیں سندے۔ بہرحال، اس تے کم دیاں گلاں نیں، اک واری اوہنوں ضرور نگاہ مار لینا۔ اگر کوئی سمجھ چ آ جاوے تے جناب سبسکرائب وی کر لینا۔ اوہ تصور علی اور تصور علی، تہانوں پینسل جواب اے جی۔ بالکل جی، ایندا جواب پینسل ہی اے۔ کچی پینسل جیہڑی اے، اوہدی اگر گردن اوہدی جیہڑی اے، اوہ اگوں سکہ جیہا ٹٹ جاوے تے اوہ رک جاندی۔ اگر اوہنوں دوبارہ گھڑ دئیے، اوہدی گردن اگوں کٹ دئیے، تے اوہ دوبارہ چلن لگ پوندی۔ پینسل ہی اے جی، تہاڈا جواب بالکل درست اے، پینسل ہی اے۔ اوہدی گردن اگر کٹ دئیے، اوہدی گردن کٹ دئیے تے دوبارہ چلن لگ پوندی جی۔ ناخن نہیں اے، پینسل اے جی۔ بالکل جی، تہاڈا جواب صحیح اے، درست جواب اے۔ اور جیہڑی میں ہن پہیلی پاونی اے، تہانوں جواب نہیں آنا، اور اگر جواب آ جاوے تے لکھ کے ضرور بھیج دینا۔ بہرحال، میں اوہ پہیلی وی تہاڈے نال سانجھی کردا۔ پہلے مینوں مشورہ کسے وی نہیں دتا کہ مینوں کھانا کھا لینا چاہیدا اے، براڈ نوں جاری رکھنا چاہیدا اے یا براڈ بند کر دینی چاہیدی اے، دوبارہ براڈ تے آنا چاہیدا اے۔ ایہہ مینوں کسے وی نہیں دسیا۔ تے میں چاہنا کہ میں کھانا کھاواں، براڈ بند کر کے کھانا کھاواں، اس توں دوبارہ براڈ تے آؤنے آں۔ اگر تسی جاگدے ہوئے تے تسی براڈ تے تشریف لے کے آ جانا۔ اگر جے تسی سوں گئے تے جناب میں اپنا 1 گھنٹہ پورا کر کے تے فیر میں وی سوں جاواں گا۔ اجازت دیو۔ کی آکھدے او؟ مشورہ تے دیو۔ باقی براڈ کافی ریچ اچھی جا رہی براڈ دی، کافی لوک آئے نیں اج دی براڈ تے، غالباً تعداد کافی ساری آئی۔ جیہڑے لوک میری براڈ تے آؤندے او، براڈ نوں لائک کر دتا کرو۔ لائک کرن نال جناب کوئی وی نقصان نہیں ہوندا۔ میں اک واری براڈ بند کرن لگا، تسی کتے وی نہیں جانا، سندے رہنا، ویکھدے رہنا اپنا پروگرام بجھو بجھارتاں محمد علی خضر دے نال۔ تے میں دوبارہ براڈ تے واپس آ رہیا۔ ہمیں تو بہت مزہ آ رہا ہے، محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں جی، بالکل تہانوں مزہ آ رہیا اے۔ تے مینوں بھکھ نال نا، مینوں بھکھ لگی، اس واسطے میں براڈ اک واری بند کرنا چاہ رہیا۔ دوبارہ میں براڈ تے آ رہیا جی۔